بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ. ما من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وقال الله بكل شيء عليما. ما كان محمد نبا أحد الله وخاتم النبيين. وقال الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور. وكان بالمؤمنين رحيما. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور. وكان بالمؤمنين رحيما. آمنت بالله صدق الله العظيم.
رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. کچھ دعائیہ کلمات اس کے بعد ہیں. پھر گنبد خضرا کی فضاؤں میں بلا لو. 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 سرکار بلا کر مجھے قدموں سے لگا لو. سرکار بلا کر مجھے قدموں سے لگا لو. قدموں سے لگا کر مجھے دیوانہ بنا لو. قدموں سے لگا کر مجھے دیوانہ بنا لو. دنیا کی محبت کو میرے دل سے نکالو. سرکار بلا لو ہمیں. سرکار بلا لو. سرکار بلا لو ہمیں. سرکار بلا لو. پھر گنبد خضرا کی فضاؤں میں بلا لو. غفار و گنہگار جیسا تمہارا. غفار و گنہگار جیسا تمہارا. غفار و گنہگار جیسا تمہارا. سرکار نبھالو ہمیں. سرکار نبھالو. پھر گنبد خضرا کی فضاؤں میں بلا لو. محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی. محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی. زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی. جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں. جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں.
کمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی، کمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مکے، بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مکے، مگر آئی تو لے کر دو جہاں کا تاج تار آئی، مگر آئی تو لے کر دو جہاں کا تاج تار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، حلیمہ دو جہاں قربان ہو تیرے مقدر پر، حلیمہ دو جہاں قربان ہو تیرے مقدر پر، تیرے غربت کدے رحمت پروردگار آئی، تیرے غربت کدے رحمت پروردگار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، حضور آئے تو منادی ہو گئی سارے زمانے میں، حضور آئے تو منادی ہو گئی سارے زمانے میں، بہار آئی بہار آئی بہار آئی بہار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ، کعبے تے رب نے لائے چنڈے سرکار دے، کعبے تے رب نے لائے چنڈے سرکار دے، عرشاں فرشاں تے یارو چرچے سرکار دے، کعبے تے رب نے لائے، کعبے تے رب نے لائے چنڈے سرکار دے، عرشاں فرشاں تے یارو چرچے سرکار دے، کعبے تے رب نے لائے
رب نے لائے چنڈے سرکار دے کعبے تے رب نے لائے کعبے تے رب نے لائے چنڈے سرکار دے عرشاں برشاں تے یارو چرج سرکار دے کعبے تے رب نے لائے بڑیاں شاناں والا عرش اللہ دا پیارا بڑیاں شاناں والا عرش اللہ دا پیارا چومے جس نال عقیدت چومے جس نال عقیدت جوڑے سرکار دے چومے جس نال عقیدت چومے جس نال عقیدت جوڑے سرکار دے کعبے تے رب نے لائے کعبے تے رب نے لائے چنڈے سرکار دے عرشاں برشاں تے یارو چرج سرکار دے کعبے تے رب نے لائے 1400 سال پرانے سجنوں کے بیت زمانے 1400 سال پرانے سجنا کے بیت زمانے اج بھی نے مہکے مہکے رستے سرکار دے اج بھی نے مہکے مہکے رستے سرکار دے کعبے تے رب نے لائے کعبے تے رب نے لائے چنڈے سرکار دے عرشاں برشاں تے یارو چرج سرکار دے کعبے تے رب نے لائے اللہ نے عرش سجایا کعبے تے جھنڈا ہلایا اللہ نے عرش سجائے کعبے تے جھنڈے لائے تائیوں تا سنی لاندے جھنڈے سرکار دے تائیوں تا سنی لاندے جھنڈے سرکار دے عرشاں برشاں تے یارو چرج سرکار دے کعبے تے رب نے لائے کعبے تے رب نے لائے چنڈے سرکار دے عرشاں برشاں تے یارو چرج سرکار دے کعبے تے رب نے لائے خالی توحید تے قائل جنت وچ جا سن مشکل خالی توحید تے قائل جنت وچ جا سن مشکل جنت وچ جانے یارو جنت وچ جانے یارو جیڑے سرکار دے جنت وچ جانے یارو جیڑے سرکار دے کعبے تے رب نے لائے کعبے تے رب نے لائے چنڈے سرکار دے عرشاں برشاں تے یارو چرج سرکار دے الحافظ قاری محمد علی رضا قادری صاحب سے کہ آپ تشریف لائیں اور بارگاہ رسالت میں اپنی حاضری پیش کریں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ سیدی مرشدی جناب حافظ محمد علی رضا قادری صاحب صلی اللہ علیہ یا
مسلم ہے محمد سے وفا صدیق اکبر کے مسلم ہے محمد سے وفا صدیق اکبر کے نہیں بولی ہے دنیا کو عطا صدیق اکبر کی ہم ان کے مدح کوئی داخل سنت نہ کیوں سمجھے ہم ان کے مدح کوئی داخل سنت نہ کیوں سمجھے نبی تعریف کرتے تھے سدا صدیق اکبر کی نبی تعریف کرتے تھے سدا صدیق اکبر کی کلام اللہ میں ہے تذکرہ ان کے محامد کا کلام اللہ میں ہے تذکرہ ان کے محامد کا زمانے سے بیان ہو شان کیا صدیق اکبر کی زمانے سے بیان ہو شان کیا صدیق اکبر کی نہیں بولی ہے دنیا کو وفا صدیق اکبر کی نعرہ غوثیہ ماشاءاللہ ہمارے شہر جڑوالا کے معروف عالم دین استاد العلماء حضرت علامہ مولانا الحافظ قاری جناب قاری محمد عمران رضا اسد صاحب آپ الحمدللہ جلوہ گر ہے ہم انتظامیہ اور مسجد ہادہ امام خطیب کی جانب سے آپ کو تحیت آگے رہی سے خوش آمدید بھی کہتے ہیں تو انشاءاللہ مختصر سی حاضری کے بعد قبلہ کا خطاب ہوگا محبت کے ساتھ تمامی احباب آواز بلند اور دفاع کر رہا پیش کیجیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ
ناسا لیتے مکڑی اے آمینہ گر حسین لو تیرے لال تے مکڑی اے آمینہ گر حسین لو تیرے لال تے مکڑی اور بات جس نے پڑھائی ہے سرکار دو عالم نو بات جس نے پڑھائی سرکار دو عالم نو او کہتا پھرے سب لو لجپال تے مکڑی او کہتا پھرے سب لو لجپال تے مکڑی اے آمینہ گر حسین لو دلیار چڑھانا ہے یارات نشاہی لو دلیار چڑھانا یارات نشاہی لو دلیار چڑھانا ہے یارات نشاہی لو ایک گل بھی ہوتی زلف دے ہر بال تے مکڑی ایک گل بھی ہوتی زلف دے ہر بال تے مکڑی اور کٹ کرنا تو پنجانو مکھ پھیر نہ پارا تو کٹ کر نہ تو پہچانو مکھ پھیر نہ پارا تو کٹ کر نہ تو پہچانو مکھ پھیر نہ پارا تو جنت تے جہنم دی گل آل تے مکڑی جنت تے جہنم دی گل آل تے مکڑی اے آمینہ گر حسین لو۔ تو آئیے عزیزان محترم بلا تاخیر میں دعوت سخن دے رہا ہوں ہمارے شہر جڑاوالا سے آئے ہوئے ممتاز صاحب استاد مکرم استاد العلماء فخر اہل سنت سرمایہ اہل سنت مجاہد اہل سنت پاسبان مسلک رضا حضرت علامہ مولانا الحافظ قاری جناب قاری محمد عمران رضا اسد صاحب آپ سے میں نہایت ہی ادب کے ساتھ ملتمس ہوں کہ آپ تشریف لائیں اور اپنے مواعظ حسنہ سے ہمارے دلوں کو مستفیض فرمائیں۔ آبا ان کا
नारों से इस्तेमाल कीजिए। नारा तकबीर, नारा रिसालत, नारा रिसालत, नारा तहकीक, नारा हैदरी। नारा गौसिया। बड़े अहबाब से गुजारिश है कि जरा आगे तशरीफ ले आए। जितने भी बड़े दोस्त अहबाब पीछे बैठे नजर आगे तशरीफ ले आओ। और बच्चे तक की गुजारिश है कि ये पीछे चले जाए। बड़े दोस्त अहबाब आगे तशरीफ ले आओ। बड़ी मेहरबानी। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया व अला आलिहि व अस्हाबिहि अजमईन। अम्मा बादु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वल्लज़ी जाअ बिस्सिद्क़ि वसद्दक़ बिही उलाइका हुमुल मुत्तक़ून। सदक़ल्लाहुल अज़ीम व बल्लगना रसूलुहुन नबियुल करीमुल अमीन। व नहनु अला ज़ालिका लमिनश शाहिदीन वश्शाकिरीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بآواز بلند درود پاک۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ بیان ہو کس زبان سے میں تباسی تیغ اکبر کا بیان ہو کس زبان سے میں تباسی تیغ اکبر مل کے آپ لوگ سارے بیان ہو کس زبان سے میں تباسی تیغ
رب العالمین وحدہ لا شریک احکم الحاکمین ذات دا کروڑا مرتبہ احسان اور شکر کہ جس رب العالمین نے اپنے احسان اور اپنی کرم نوازی دے نال سانو اس کائنات دے اندر انسان مسلمان اور پیارے آقا صلی اللہ علیہ وسلم دا امتی اور غلام بنا کے بھیجیا۔ ہدیہ درود و سلام حبیب کبریا سرور انبیاء شفیع معظم نور مجسم باعث ایجاد عالم آئینہ جمال کبریا مظہر ذات خدا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ عالیہ ہدیہ درود و سلام کا نذرانہ پیش کرن تو بعد حضرات محترم احباب دی وقار السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دا عظیم الشان پروگرام مقدس اور پاکیزہ محفل تاجدار صداقت یار غار مصطفیٰ رونق بازار مصطفیٰ زینت دربار مصطفیٰ حاصل افکار مصطفیٰ کشتہ دیدار مصطفیٰ ساکن مزار مصطفیٰ اور تبلیغ رسالت دا پہلا ثمر اسلام دا پہلا مبلغ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دا پہلا خلیفہ میری مراد تاجدار صداقت حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ۔ آج آپ کا یوم وصال، آج آپ کا عرس مبارک ہے۔ اللہ رب العالمین کی بارگاہ دے اندر دعا ہے کہ رب العالمین جنہ دوستاں جنہ احباب نے دامے درامے قدم سخنے کسی طریقے دے نال بھی اس محفل پاک دے اندر حصہ لیا ہے، اللہ تاجدار صداقت دی صداقت دا صدقہ ساریاں نوں اس دا عظیم اجر عطا فرمائے۔ اج دی اس محفل دی صدارت آل نبی اولاد علی صاحبزادہ پیر سید احسان رسول شاہ صاحب آپ فرما رہے ہیں، اور اس جامعہ مسجد فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ اس مسجد خطیب محترم جناب مولانا حافظ محمد صدیق صاحب آپ نے حکم فرمایا، انہوں نے حکم تے میں حاضر ہوں۔ اللہ رب العالمین کی بارگاہ دے اندر دعا ہے کہ رب العالمین ساڈا ساریاں دا اس محفل دے وچ آنا اللہ اپنی پاک بلند و بارگاہ دے وچ قبول و منظور فرمائے، اور اللہ رب العالمین سانو قدم قدم تے نیکیاں عطا فرمائے انشاءاللہ العزیز۔ قبلہ حافظ صاحب نے جتنا وقت میں دسیا ہے اس کے اندر ہی میں بات مکمل کراں گا، کوئی زیادہ لمبی چوڑی گفتگو نہیں، ایک دو بنیادی گلاں سیدنا صدیق اکبر کے حوالے دے نال اور آپ کا ذکر احباب جتنی دیر بھی بیٹھنا ہے محبت دے نال پیار دے نال ذوق اور شوق دے نال، اور جدوں صدیق اکبر دا یا کسی بھی محبوب دے پیارے دا یا محبوب دا ذکر سننا تے کی کہنا ہے؟ سبحان اللہ۔ گج کے آپ کو کی کہنا ہے؟ سبحان اللہ۔ اسی لوگ بڑے نصیباں والے ہو سبحان اللہ کہ سرکار صلی اللہ علیہ وسلم دے پیارے دی محفل دے وچ بیٹھے ہو، تسی او دا ذکر کرتے پئے ہو جدا ذکر تسی تے میں نہیں کرتے، اللہ بھی کرتا پیا ہے تے اللہ دا رسول بھی کرتا پیا ہے۔ حضرات محترم اج دا نوجوان انتشار دا شکار ہے، انہوں طرح طرح دے لفظی داؤ پیچ دے اندر لیا کے اس تے عقیدے نو خراب کیتا جاندہ ہے، اس تے جناب والا ایمان تے حملہ کیتا جاندہ ہے۔ کوئی صحابہ دی بات کر کے صحابہ دی آڑ دے وچ آل رسول دا دشمن نظر آندا ہے، کوئی آل رسول دے نال پیار دا دعویٰ کر کے تے جناب والا اصحاب رسول دی گستاخی کرتا نظر آندا ہے، کوئی کہتا ہے کہ در والیاں دا مقام ہے، گھر والیاں دا مقام نہیں، کوئی آکھدا ہے گھر والیاں دا مقام ہے، در والیاں دا کوئی مقام نہیں۔ حضرات محترم
جیڑا آلے رسول نو منے اصحاب رسول دا انکار کرے وہ بھی جھوٹا ہے، جیڑا اصحاب رسول نال پیار دا دعویٰ کرے آلے رسول دا منکر ہوئے وہ بھی جھوٹا ہے۔ اصل ایمان والا ہوتا ہی ہوئے جیڑا آلے رسول دے نال بھی پیار کرے، اصحاب رسول دا بھی احترام کرے، جیڑا آلے رسول دے نال بھی پیار کرے اور جیڑا اصحاب رسول دے نال بھی پیار کرے۔ اور آسان کر دواں، جیڑا در والیاں دے نال بھی پیار کرے، گھر والیاں دے نال بھی پیار کرے، در والیاں دیاں بھی عزتاں کرے، گھر والیاں دیاں بھی عزتاں کرے۔ لوگو اج تسی تے میں جدا ذکر کرن واسطے اس محفل دے وچ آئے ہاں، اللہ نے انہاں نو اتنا مقام عطا فرمایا ہے، اتنیاں شاناں عطا فرمائیاں نے۔ اسی در والیاں دے بھی نوکر، اسی گھر والیاں دے بھی نوکر، لیکن جس نو صدیق اکبر کیا جاتا ہے نا، خدا نے اس نو در والا بھی بنایا ہے تے گھر والا بھی بنایا ہے۔ خدا نے در والا بھی مقام عطا فرمایا ہے تے گھر والا بھی مقام عطا فرمایا ہے۔ حضرات محترم، کون صدیق اکبر جدی صداقت دیاں گواہیاں اللہ دا قرآن پہ دیتا ہے؟ ذرا گج کیا کو سبحان اللہ۔ حضرات محترم، کون صدیق اکبر اللہ رب العالمین دا قرآن بولیا؟ خالق کائنات نے کائنات والیاں نو دسیا کہ لوگو آؤ میں رب العالمین تھانوں دسدا واں کہ عظمتاں اور شاناں کس چیز دا نام ہے۔ رب العالمین نے ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق به سچ لے کے آئی، دوسری ذات ہوے جن نے سچ دی تصدیق کی۔ حضرات محترم، خالق کائنات فتویٰ دے رہا ہے، میری بات ہوے نہ منی، کسی مفسر یا محدث کی بات ہوے حق بنتا انکار کر دمی، لیکن ذرا اللہ دا قرآن اٹھا کے دیکھ، اللہ دا قرآن کہہ رہا ہے ایک ذات جڑی سچ لے کے آئی ہے، ایک وہ ذات ہے جن نے سچ دی تصدیق کی ہے۔ مولا انہاں دا مقام کی ہے، فرمایا اولئک هم المتقون، اے ہوئی وہ لوگ نے جڑے تقوی والے نے، انہاں نو اللہ نے پرہیزگار بنایا ہے۔ حضرات محترم، آؤ ذرا اس آیات دی تفسیر دے اندر بڑیاں تفسیراں دے وچ بڑیاں باتاں ہوئیاں، لیکن مولا کائنات دی بارگاہ دے وچ عرض کردے ہاں، حسنین دے بابا جان دی بارگاہ دے وچ، زہرا دے سر تے تاج دی بارگاہ دے وچ عرض کردے ہاں، اے مولا علی کرم اللہ تعالی وجہ الکریم، تسی فرما دیو انہاں دونوں شخصیات کو مراد کیے حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ وکرم اللہ تعالی وجہ الکریم۔ آپ بول کے فرماتے نے لوگوں سن لو، والذی جاء بالصدق تو مراد اللہ دا رسول امام الانبیاء علیہ الصلوۃ والسلام، خاتم الانبیاء علیہ الصلوۃ والسلام دی ذات ہے۔ ذرا توجہ دے نال اگلا جملہ سماعت فرمائی، فرمایا وصدق بھی، تے جن نے اس سچ دی تصدیق کی ہے، میں نہیں آکھدا پیا انا مدینہ العلم وعلی بابو ہادی شان والے، مولا علی آکھدے پئے نے والذی جاء بالصدق تو مراد اللہ دے نبی دی ذات ہے، وصدق بھی اس تو مراد کوئی اور نہیں جناب صدیق اکبر کی ذات ہے۔ سبحان اللہ، اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ اور حضرات محترم ہوئے بھی کیوں نہ، کون صدیق اکبر جنہوں امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے بھی صدیق آکھیا، سارے صحابہ کرام نے بھی صدیق آکھیا۔ ایک گل کر کے اگے گل نو چلاونا وا، جب امام الانبیاء علیہ الصلوۃ والسلام معراج دی رات عرشاں دیاں سیراں کر کے آئے نے، رب العالمین دا پیارا محبوب جڑے ویلے واپس آیا، آ کے
لوگاں انکار کرنا شروع کر دیتا ابو جہل ورگا کمینہ بندہ آکھن لگا انج تاں ہو ہی نہیں سکدا نعوذ باللہ ہو نسی انہاں دے غلاماں نوں ورگلاواں گے انہاں نوں غلط رستے تے چلاواں گے چلدا چلدا صدیق اکبر پاک دی بارگاہ دے وچ آکھن لگا صدیق اگر کوئی بندہ آکھے میں رات دے تھوڑے جے حصے دے وچ مسجد اقصی دے وچ گیا واں اوتھوں جا کے میں 7 آسماناں تو کراس کیتا ہے سدرۃ المنتہا نوں کراس کیتا ہے خدا دے عرش تو اگے گیا واں میں خدا دے نال گلاں باتاں بھی کیتیاں نے میں خدا دا دیدار بھی کیتا ہے تے پھر تھوڑے جے حصے دے وچ واپس بھی آ گیا صدیق دستا صحیح تو اس گل نوں مننے گا کوئی بندہ انج کر سکدا ہے حضرت سیدنا صدیق اکبر نے فرمایا نا نا کوئی بندہ انج نہیں کر سکدا ابو جہل ہسن لگ پیا آکھن لگا ابو بکر پھر سن لا جدا تو کلمہ پڑھدا ہے او جدے نال تو محبت دے دعوے کردا ہے او اے گلاں پیا کردا ہے میں عرشاں تو بھی پار گیا واں میں سدرۃ المنتہا نوں بھی کراس کیتا ہے میں خدا دے عرش نوں بھی کراس کیتا ہے رات دے تھوڑے جے حصے دے وچ میں راج تو واپس بھی آیا واں تے رات دے تھوڑے جے حصے دے وچ ہن اے کہ ہو سکدا ہے ابو بکر صدیق جناب دے وچ آ گئے آپ فرماندے نے چپ کر جا کمینیا تو آکھیا سی کوئی انج کر سکدا ہے جدی تو بات کردا پیا ہے او کوئی تا نہیں ہوتا اللہ دا حبیب بن کے آیا سبحان حضرات محترم حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے جدی تو بات پیا کردا ہے او دی زبان جدو ہل دی ہے وہ آپ نہیں بولدا او دے تے تے اللہ دی ذات بول دی ہوندی ہے اگر میں پنجابی چ ترجمانی کراں تے صدیق اکبر نے آکھیا ساڈا تے عقیدہ ہی ہے وے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں ہوئے کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں چنگا لگدا ہی نہیں کسے ہور دا بیان چنگا لگدا ہی حضرات محترم کون سیدنا صدیق اکبر جدے بارے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام فرما رہے نے فرمایا لوگوں جن نے جہنم تو آزاد بندہ ویکھنا ہوئے او صدیق اکبر دی زیارت کر لوے کبھی امام الانبیاء علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگوں اے صدیق اکبر نے جتنے دین اسلام تے احسان کیتے نے فرمایا میں پوری کائنات دے احساناں دا بدلہ دیتا ہے لیکن صدیق اکبر دے احسان اتنے نے اے دا بدلہ خود قیامت والے دن رب العالمین دی ذات دے گی حضرات محترم کون صدیق اکبر امام الانبیاء علیہ الصلوۃ والسلام فرماندے نے الریاض النضرہ دے اندر روایت موجود آپ نے جناب علی المرتضیٰ کو فرمایا اے ابو الحسن یعنی اے علی المرتضیٰ آ میں تینوں صدیق دیاں شاناں دساں آ میں تینوں صدیق دا مقام اور مرتبہ دساں علی المرتضیٰ عرض کردے نے لجپال تے کریم آقا حکم ہوے میرے صدیق یار دیاں کی شاناں نے تواڈے صدیق پاک دیاں کی شاناں نے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی صدیق دی شان نو سمجھن واسطے صرف اتنی بات ذہن دے وچ رکھ لے صدیق دا مقام میری بارگاہ دے وچ او مقام ہے جڑا میرے
नारे हैदरी, नारे गौसिया। इमामुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सिद्दीक दा मकाम मेरी बारगाह दे विच होवे जेड़ा अल्लाह दी बारगाह दे विच मेरा मकाम है ते फिर हक ते बनदा है ना असी आखिए पिया किसी जुबान से हुकूमत किथे है या किथे नहीं ये हदीसे पाक दसदी पई है जिथों जिथों तक वजारतां होण हुकूमतां भी उत्थों उत्थों तक आउंदियां ने हुण अगर जमीन नूं वेखदे आ उत्थे भी मुस्तफा दी हुकूमत नजर आउंदी है अगर आसमान नूं वेखदे आ उत्थे भी मेरे लजपाल दियां हुकूमतां नजर आउंदियां ने इमामुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मेरी हुकूमत जमीन ते भी है मेरी हुकूमत आसमान ते भी है कच्चे तांदले दा कलंदर नासर शाह बोलिया उन्हें आख्या हजूर असी तस्लीम करते हैं क्योंकि थोड़े तो पहले जड़े गुजर गए ने थोड़ियां हुकूमतां आउंदे ते भी ने जड़े मौजूद ने वो भी थोड़ी हुकूमत है जड़ी कयामत तक आवेगी वो भी थोड़ी हुकूमत है असी ते इकरार करते हैं खुदा जनाबे सैयदना सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दा जिक्र है और पता है इन्हां दा मकाम की है अज किबला शाह साहब नूं मिलना होवे ना ते कोई शहर दे विचों जाके पूछे जी सैयद एहसान रसूल शाह साहब नूं मिलना है उन्हां दे घर दा पता दे दिओ वो किहड़ी जगह ते मिल सकदे ने तुसी सारा
نقشہ سمجھاؤ گے کہ تسی فلاں جگہ تے جاؤ، فلاں چوک دے وچ جاؤ، فلاں گلی دے وچ جاؤ، اوتھے قبلہ شاہ صاحب مل پین گے، جندا تسی تے میں ذکر کردے پے ہاں نا انہاں دا مقام اور مرتبہ اے وے کہ اگر کوئی پوچھے نا صدیق دے کول جانا ہے تے اونوں لوکی آکھدے نے درے مصطفیٰ تے چلا جا تو صدیق کول پہنچ جائے گا۔ اس واسطے او دے ذکر دی محفل کوئی خاموش نہ بیٹھے، دیوانیاں دی طرح ذکر کر لو۔ خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے، خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے، فرشی والے عرش والے دیوانے سارے تیرے۔ حضرات محترم امام الانبیاء علیہ السلام نے ارشاد فرمایا میرے دو وزیر اسمانہ تے دو وزیر زمین تے نے، پھر عرض کی تھی حضور اسمانہ تے کیڑے وزیر نے؟ فرمایا فجبریل و میکائیل، او کائنات والے سن لو اسمانہ تے جڑے دو وزیر نے، ایک دا نام جبریل امین ہے، دوسرے دا نام جناب اعلی میکائیل علیہ السلام ہے۔ حضور زمین تے کون وزیر نے؟ اور لاجپال تے کریم آقا نے فرمایا جڑے زمین تے میرے وزیر نے فابو بکر و عمر، اور لوگوں سن لو اس کائنات تے میں خدا دا نائب بن کے آیا ہاں، تے جڑے میرے نائب نے جڑے میرے وزیر نے انہاں جو ایک دا نام ابو بکر صدیق ہے، دوسرے دا نام عمر فاروق ہے۔ سبحان اللہ۔ ایک دا نام ابو بکر صدیق ہے، دوسرے دا نام عمر فاروق ہے۔ اسی ذکر ابو بکر صدیق دا کر دے پے ہاں، اے شان میں دتی ہوئے تیرا حق بندا ہے تو کھولوے، کسے دنیا دار نے دتی ہوئے تیرا حق بندا ہے تو کھولوے، لیکن اگر اللہ نے شانہ عطا فرمائیاں نے پھر تو کے نشانہ گھٹا سکتا ہے۔ او صدیق ہوئے جنوں مصطفیٰ بھی شان عطا فرما رہا ہے اور مصطفیٰ دا خدا بھی شان عطا فرما رہا ہے۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، اج کسی نو پتہ چل جائے نا کہ میں جنتی ہاں، وہ بڑا چوڑا ہوندا ہے، بڑا اپنے آپ جناب والا، وہ فن خاں بنن دی کوشش کردا ہے۔ صدیق اکبر او ذات ہے، صدیق اکبر او شخصیت ہے کہ جنت بھی جس دی طلبگار ہے۔ اسی کسی جنت دے طلبگار ہاں، لیکن جنت صدیق اکبر دی طلبگار ہے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا کل جدو قیامت دا دن ہوئے گا نا، لوگ جنت دے وچ جدو جان گے نا، نماز پڑھن والے نو نماز والا دروازہ کہے گا میرے اندروں گزر جا، روزہ رکھن والے نو روزے والا دروازہ کہے گا میرے اندروں گزر جا، زکات دین والے نو زکات والا دروازہ کہے گا میرے اندروں گزر جا۔ صدیق اکبر نے ہاتھ جوڑ دیتے، عرض کیتی لاجپال تے کریم آقا ذرا اے فرما دیو تہاڈا صدیق کیڑے دروازے تو جائے گا؟ امام الانبیاء علیہ السلام نے فرمایا صدیق کائنات دے وچ تو ہی تے او کلا بندہ ہے، تو ہی تے میرا او کلا غلام ہے جنوں ایک دو تین یا چار نہیں بلکہ قیامت والے دن جنت دے 8 دروازے آوازاں دین گے صدیق ساڈے اندروں گزر جا۔ حضرات محترم سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، لوگاں نے بڑے بڑے اعتراض کیتے، سوشل میڈیا کے تھرو بڑی بڑی بکواسات کیتیاں گئیاں کہ اندروں ہور سن باہروں ہور سن۔ میں آکھیا تو اگر امام حسین دی عظمت بیان کرنی ہوئے 2 لاکھ لے کے سٹیج تے چڑھے 1 گھنٹہ امام دا ذکر کرے تو صحیح ہے، کہ جن نے گھر دا گھر کملی والے دے قدماں تو لٹا دیتا وہ صحیح نہیں، جن نے اپنا تن من دھن سب کچھ اللہ دے نبی دے قدماں تو قربان کر دیتا اس کو صدیق اکبر آکھیا جاتا ہے۔ حضرت
سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ حضرات محترم آپ کا مقام اور مرتبہ جنوں خدا متقیاں دا امام آکھے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى جنوں اللہ صداقت دا تاجدار آکھے اور خود امام الانبیاء علیہ السلام جبل احد تے تشریف فرما ہو تے جدو جبل احد وجہ دی صورت دے وچ آئے امام الانبیاء علیہ السلام فرمان اثبت یا احد فانما علیک نبی و صدیق و شہیدان اے احد اپنی جگہ تے ثابت قدم ہو جا تینوں پتہ نہیں تیرے تے اللہ دا نبی تے او دا یار صدیق تے دو شہید کھڑے ہوئے نے جس نو مولا مرتضیٰ نے بھی صدیق آکھیا جنوں امام الانبیاء نے بھی صدیق آکھیا جنوں خدا نے بھی صدیق آکھیا اور بلکہ سرکار نے فرمایا کہ جدوں میں معراج دی رات آسماناں تے گیا نا تے میں جتھے ویکھیا کہ لکھیا سی محمد رسول اللہ یعنی محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے فرمایا اوتھے نال اے بھی لکھیا سی کہ صدیق اکبر اللہ دے نبی دے خلیفہ نے رات محترم ذرا توجہ کرنا امام الانبیاء علیہ السلام دے غلاموں اگر صدیق اکبر دی ہستی تے بات کیتی جائے ساڈیاں زندگیاں تے ختم ہو سکدیاں نے نہ انہاں دیاں شاناں احاطہ تحریر دے وچ آ سکدیاں نے نہ تقریر دے وچ آ سکدیاں نے آخری بات عرض کراں جدوں امام الانبیاء علیہ السلام دے اس غلام دا آخری وقت قریب آیا اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دا اے پیارا غلام جس نوں صدیق اکبر آکھیا جاندا ہے جس نوں یارے بارے مصطفیٰ آکھیا جاندا ہے جس نوں رونق بازار مصطفیٰ آکھیا جاندا ہے جس نوں ساکنے بیدار مصطفیٰ آکھیا جاندا ہے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جدوں آپ دا آخری وقت قریب آیا صحابہ کرام نو اپنے کول بلا لیا فرمایا اے علی المرتضیٰ میں تینوں ایک وصیت کرنا چاہنا وا عرض کیتی امیر المومنین حکم ہوئے ابو بکر صدیق دسو کی آکھنا چاہتے جے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا علی جدوں میں اس دنیا تو چلا جاواں مینوں غسل و کفن دے لو میرے جنازے نو پڑھنا مدینے دیاں گلیاں دے وچوں لے کے گزرنا صدیق دا دل کردا ہے انہاں گلیاں دے وچ اللہ دا یار پھردا رہیا ہے میرا جنازہ اوتھوں دی جاوے میں جاندا جاندا انہاں گلیاں دے وچوں بھی مصطفیٰ دی سنت ادا کردا جاواں حضرات محترم کائنات دے وچ ہر طرف جڑا غم دا عالم ہو گیا صدیق اس کائنات دے وچوں جان والے نے او اس کائنات دے وچوں جان والا ہے جڑا ہر وقت اللہ دے حبیب دے نال ہوندا سی اگر غار وچ ویکھیا جاوے صدیق مصطفیٰ دے نال ہے اگر بازار وچ ویکھیا جاوے صدیق مصطفیٰ دے نال ہے اگر سفر دے وچ ویکھیا جاوے حضرت دے وچ ویکھیا جاوے ہر مقام تے ہر جگہ تے صدیق اکبر مصطفیٰ دے نال ہے خدا نو یہ ساتھ اتنا پیارا لگا خدا نو یہ سنگت اتنی پیاری لگی فرمایا پیارے صدیق تو ساری حیاتی میرے مصطفیٰ دے نال رہیا ہے ہن جدوں تیرا وصال ہوے گا جدوں تو ساڈی بارگاہ دے وچ آویں گا جے دنیا دے وچ تو مصطفیٰ دے نال رہندا رہیا ہے قیامت تک قبر وچ بھی مصطفیٰ دے نال محترم حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ فرماتے نے علی المرتضیٰ جدوں میرا وقت آخری آ جاوے مینوں غسل و کفن دے لینا مینوں جدوں جنازہ میرا ادا کر لو پھر انج کرنا در مصطفیٰ تے لے جانا صدیق اکبر آکھدے پئے نے مینوں در مصطفیٰ تے لے جانا یاد رکھو صدیق نالوں زیادہ شریعت دے جانن والا کوئی نہیں سی صدیق نالوں زیادہ قرآن نو سمجھن والا کوئی نہیں سی صدیق نالوں زیادہ مصطفیٰ دی شریعت نو سمجھن والا کوئی نہیں سی صدیق نو اے نہیں سی پتہ
پتا نعوذ باللہ من ذالک نقل کفر نہ باشد کہ مر کے مٹی دے وچ مل گئے نے وہ تا ہن کچھ نہیں کر سکتے نہیں کائنات والےو صدیق اکبر نے جاندیاں عقیدہ دے دیتا کہ لوگو جڑا مر جاوے اونوں اسی نبی نہیں مندے ساڈا نبی کل بھی زندہ سی ساڈا نبی اج بھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اگر بریلی دے تاجدار دی زبان چ ترجمہ کر لئیے تے آپ فرماؤندے نے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میری چشم عالم سے چھپ جانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے حضرات محترم پھر وہ وقت آیا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جدو آپ دی روح قفص انسری جو پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون اور جدو غسل و کفن دے لیا ان صحابہ کرام دیاں اکھاں دے وچوں آنسو جاری نے صدیق اکبر دا جنازہ جا رہا ہے اس شان دے نال جنازہ جا رہا ہے جب کسی دی بارات جا رہی ہوئے اس شان دے نال جنازہ جا رہا ہے کہ حور و غلمان بھی جھک کے سلامیاں پہ دیتے نے لوگوں سن لو اے عظمتاں تے شاناں والے جنازے جڑے نے وہ انج نہیں ہوندے کہ بندے دا ووٹ بینک زیادہ ہوئے ووٹاں نال یا نوٹاں نال جنازے بڑے تے عالی شان نہیں ہوندے بلکہ کملی والے دی غلامی کرن دے نال جنازے عالی شان ہوندے مصطفیٰ دی غداری کرن دے نال نہیں بلکہ مصطفیٰ دے نال وفاداری کرن دے نال مصطفیٰ دے نال وفاداری کرن والا بھاویں ایک عام پولیس والا ہی ہوئے لیکن جدو مصطفیٰ دا وفادار ممتاز قادری بن جاندا ہے پھر او دا جنازہ دسدا ہے کہ کسے عاشق دا جنازہ جا رہا ہے اور قریب دی گل کراں 1.5 مرلے دے مکان دے وچ رہن والا ہوئے لتاں تو معذور ہوئے زیادہ بینک بیلنس بھی کوئی نہ ہوئے کوئی نوٹاں دی بہار بھی زیادہ نہ ہوئے کوئی گڈیاں بھی نہ ہون کوئی گاڑی شان گڈیاں بھی نہ ہون پر جدو مصطفیٰ دا نوکر بن جاندا ہے جدو مصطفیٰ دا وفادار خادم حسین رضوی بن جاندا ہے پھر 1 کروڑ تے 70 لاکھ بندہ جنازے دے وچ آ کے اعلان کردا ہے لوگوں مصطفیٰ دے وفادار دا جنازہ وفاداری ہوے گی تیرا جنازہ بھی رونق والا بن جاوے گا مصطفیٰ دے نال وفاداری کیتی صدیق اکبر نے ہن جنازہ چل دیاں جدو درے مصطفیٰ تے پہنچیا ہن جدو جنازہ رکھ دیتا ہن امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے غلاماں نے قبر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی طرف متوجہ ہو کے عرض کیتی اے لاجپال تے کریم آقا تہاڈا غار دا ساتھی مزار دا ساتھی بنن واسطے آیا ہے لوگوں کائنات نے سنیا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام زندہ نبی نے اپنی قبر انور جو آواز دیتی ادخلوا الحبیب الی الحبیب دوسری روایت ارسلوا الحبیب الی الحبیب جدو یار نے آکھیا سونیا تیرا یار غار دا مزار دا ساتھی بنن واسطے آیا ہے امام الانبیاء نے فرمایا لوگوں ہن دیر نہ کرو ادخلوا الحبیب الی الحبیب ایک یار نو دوسرے یار دے نال جلدی ملا دے ایک یار نو دوسرے یار
دیدار دے نال جلدی ملا دیو۔ حضرات محترم اتھے ایک مسئلہ عرض کردہ جاواں، امام الانبیاء علیہ السلام نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، بخاری شریف دی روایت پیش کردہ پیاواں، فرمایا لوگوں سن لو، میرے منبر تو لگ کے میرے گھر تک جتنا بھی ایریا ہے روضۃ من ریاض الجنہ، اللہ نے انہوں جنت دے باغاں دے وچوں ایک باغ بنایا ہے۔ اج اسی اللہ کولو جنت دی دعا کرتے ہاں، مولا سانو جنت عطا کر دے، مولا ساڈے عملاں تو راضی ہو کے، مولا ساڈے تو خوش ہو کے کل قیامت والے دن سانو جنت عطا کری۔ لیکن وہ ایک پروسیس ہے، جنت وچ جان واسطے بندے نو پہلے مرنا پیندا ہے، پھر قبر دے وچ جانا پیندا ہے، پھر سوال جواب دے وچ جناب والا پاس ہو کے پھر میدان محشر دا عمل آوے گا، اوتھے حساب کتاب ہوئے گا۔ اگر کامیاب ہو گئے تے جنت، اگر ناکام ہو گئے تے جہنم۔ اوے لوگوں سن لو، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، صدیق اکبر ہوے جدو اس دنیا تو گیا ہے، اجے قبر دے وچ گیا ہے، خدا نے جنت پہلے ہی عطا کر دتی۔ لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ۔ حضرات محترم، امام الانبیاء علیہ السلام دا پیارا صدیق کہ جنوں خدا نے شانہ عطا فرمائیاں نے کہ عشرہ مبشرہ دے وچوں بھی آپ پہلے نمبر تے، السابقون الاولون دے وچوں بھی آپ پہلے نمبر تے، کملی والے محبوب دے خلیفہ بنن دے وچ بھی آپ پہلے نمبر تے۔ اج لوگاں نے طرح طرح دیاں قوالیاں تے طرح طرح دے گانے بنا کے دمادم مست کلندر علی دا پہلا نمبر دا راگ لاپن والیو، میں نہیں آکھدا پیا بلکہ خود مولا علی آکھدے پئے نے لوگوں، اگر مصطفیٰ تو بعد کسی دا پہلا نمبر ہے تے ابو بکر صدیق دا پہلا نمبر۔ حضرات محترم، حضرت سیدنا ابو بکر صدیق جنہ دیاں ریساں خدا دے فرشتے کردے، جدو غزوہ تبوک کے موقع تے حضرت ابو بکر صدیق گھر دا سارا مال اکٹھا کر کے، روایت تسی سنیے انتہائی اختصار دے نال عرض کراں کہ سارا مال اکٹھا کر کے جدو کملی والے دی بارگاہ دے وچ آئے تے انداز یہ سی کہ ٹاٹ دے کپڑے پہننے نے، اوپر بٹن جڑے نے کانٹیاں دے لگائے ہوئے نے۔ ہن جدو سارا مال پیش کر دیتا نا تے امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے ابو بکر ما ابقیت لاہلی کا، ابو بکر اپنے گھر والے واسطے کی چھوڑ کے آئے ہیں؟ ابو بکر نے عرض کی تھی ابقیت لہم اللہ و رسول او کما قال النبی علیہ السلام، فرمایا عرض کی تھی سونیا گھر چو سارا سامان تے لے آئے ہاں پر گھر والیاں واسطے اللہ تے اللہ دا رسول چھڈ کے آئے۔ تو یہ بات کی تھی امام الانبیاء علیہ السلام، آپ مسکرا پہ آسمان کی طرف دیکھیا، حضور مسکرائے ہو، آپ نے فرمایا صدیق اج خدا دے فرشتے جڑے نے نا جے ہو جیا تو لباس پہن کے آیا تیرے ورگا لباس انہوں نے بھی پہنے ہوئے۔ اتنا مقام اور مرتبے والے صدیق اکبر حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، آپ دا اتنا مقام اور مرتبہ، آخری بات اور توجہ دے نال صدیق اکبر دے عرس دا پیغام کہ اتنا مقام اور مرتبہ کہ آپ دے جنتی ہون کی شاکی نہیں۔ حضرت ابو بکر صدیق خدا نے بھی صدیق آکھیا، خدا نے تقوی دا امام بھی آکھیا، امام الانبیاء نے بھی صدیق آکھیا، سارے صحابہ نے بھی صدیق آکھیا، بلکہ مگر نمازاں پڑھیاں اس کے باوجود حضرت سیدنا صدیق اکبر دے بارے چاہتا ہے اج اسی ایک نماز پڑھ لئیے نا تو جناب اسی اپنے نالوں زیادہ پاک کسی نو نہیں سمجھتے۔ اول تا نماز دے قریب ہی اسی کام ہونے ہیں، اگر پڑھ لئیے تو اسی بندے نو بندہ نہیں سمجھتے۔ لوگوں انہاں لوگاں دیاں زندگیاں نو پڑھ کے دیکھو
جدو کوئی چڑیا گزرتی سی نا انج پھڑ پھڑا کے پر مار کے جدو گزرتی سی حضرت صدیق اکبر ویکھ کے رون لگ پیندے سن اور تمنا کرتے سن کہ کاش اے چڑیا دے جڑے پر نے نا انہاں دے وچ جڑے وال نے میں انہاں دے وچوں ایک وال ہوندا تاکہ کل قیامت والے دن خدا دی بارگاہ دے وچ مینوں حساب نہ دینا پے۔ سوچن دا مقام ہے کہ رہ بھی جنت دے وچ رہے نے ملنی بھی اگے جنت ہے لیکن اس کے باوجود خدا دا اتنا خوف مسلمان اج جدو تیری نماز رہ رہی ہوئے نا میری نماز رہ رہی ہوئے تے سانو بھی سوچنا چاہیے ہے کہ یارو جڑے اے نمازاں پڑھن والے کہ جنہاں نے نماز بھی پڑھی تے امام الانبیاء دی ابتدا چ پڑھی انہاں دا یہ مقام ہے کہ ہر وقت روتے نے۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بارے چاہتا ہے کہ رو رو کے آنسواں دے نال انہاں جگہ تے نشان پے گئے سن اللہ دے خوف دے نال۔ حضرات محترم سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے عرس پاک دا پیغام اے وے کہ لوگوں سب کچھ چھڈ کے مصطفیٰ دے ہو جاؤ، سبحان اللہ، سب کچھ چھڈ کے مصطفیٰ دے دامن نو تھام لو، مصطفیٰ دے دامن دے نال لگ جاؤ۔ جدو لج پال تے کریم آقا دے دامن دے نال لگ جاؤ گے نا پھر جدو حی علی الصلاۃ تے حی علی الفلاح دیاں صداواں آن گیاں نا پھر چوکاں دے وچ کھڑے ہو کے سگٹاں نہیں پیو گے، چوکاں دے وچ کھڑے ہو کے پان نہیں کھاؤ گے، آن جان والیاں دھیاں بہناں دے وال نہیں تکو گے، بلکہ جدو اللہ دا پیغام آ جائے گا نا سب کچھ چھڈ کے مصطفیٰ دے گدا بن کے خدا دی بارگاہ دے وچ حاضر ہو جاؤ۔ تو حضرات محترم آخر دے وچ ایک مرتبہ پھر تسے سارے دوستاں نوں مبارکباد کہ تساں بڑی محبت دے نال بڑے ذوق اور شوق دے نال اپنے امام صاحب حافظ محمد صدیق صاحب اور قبلہ شاہ صاحب موجود نے اور میرے برادر مکرم محترم جناب علامہ مولانا قاری محمد اسلم صاحب بھی تشریف لے آئے ہیں۔ اللہ پاک انہاں دی عزتاں نوں بھی سلامت رکھے، اللہ تواڈے ساریاں دی اس کوشش نو قبول و منظور فرمائے۔ اور آخر دے وچ اگر میں دعا نہ کراں تے بخل ہوئے گا، زیادتی ہوئے گی کہ اس مسجد دے روح رواں محسن اہل سنت حضرت علامہ مولانا پیر سید امان اللہ شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ اللہ پاک کی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ رب العالمین جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی مصطفیٰ کریم دے نال وفاداری دا صدقہ انہاں دے درجات کو بلند فرمائے۔ اللہ تواڈے سارے دے دور نوں سلامت رکھے، یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ۔ مصطفیٰ جانے رحمت پینا ہو سلام شمع بز میں ہدایت پینا ہو سلام وقت گزرا ہے آقا تیری یاد میں، وقت گزرا ہے آقا تیری یاد میں، ایسے لمحہ سعادت میں نہ سلام مصطفیٰ جانے رحمت پیدا ہو سلام شمع بز میں ہدایت پیدا، جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا، جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا، اس نگاہ عنایت پہ ہم شمع بز میں ہدایت پیدا، ہم غریبوں کے آقا
پہ بے حد درود ہم غریبوں کے آقا پہ بے حد درود ہم فقیروں کی سرورت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت بیدا آسیوں بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و اصحاب سیدنا و مولانا محمد مبارک وسلم وسلم علیہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار الہ العالمین یا ارحم الراحمین مولا کریم تیرا ذکر کیا تیرے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام کی ذات بابرکات کا ذکر کیا تیرے محبوب کے محبوبوں کا ذکر کیا مولا احباب نے سورۃ فاتحہ سورۃ اخلاص پڑھی درود پاک پڑھا دیگر جو کلمہ کلام ذکر و اذکار کیا گیا مولا تمام کو اپنی رضا کے لیے قبول و منظور فرما یا باری تعالیٰ اس جملہ کلام پاک کا ثواب جو تمام اس نظریے سے پیش کیا گیا اس کا ثواب پیارے آقا صلی اللہ علیہ وسلم آپ کی بارگاہ عالیہ میں ہدیۃً تحفۃً نذرانۃً پیش کرتے مالک قبول و منظور فرما حضور علیہ الصلوۃ والسلام کے توسل عالیہ سے تمام انبیاء کرام و مرسلین حضور صلی اللہ علیہ وسلم کے والدین کریمین طیبین طاہرین آپ کے ازواج مطہرات جمیع اہل بیت رسول صلی اللہ علیہ وسلم جمیع صحابہ کرام صحابیات تابعین تبع تابعین ائمہ مجتہدین بزرگان دین حضرت سیدنا آدم علیہ السلام سے لے کر آج تک جتنے مسلمان مرد عورت بچے بوڑھے جوان اس دنیا فانی سے رخصت ہو چکے اور بالخصوص آج ہمارے جو کشمیری مسلمان بھائی اس دنیا سے جا چکے ہیں شہید ہو چکے ہیں مولا تمام کو اِسارہ ثواب کرتے میرے اللہ قبول و منظور فرما یا باری تعالیٰ اس پوری محفل پاک کا ثواب جو ذکر و اذکار کیا گیا جو کلمہ کلام پڑھا گیا جو دعا حاضر کیا گیا باری تعالیٰ تمام کا ثواب تاجدار صداقت حاصل افکار مصطفیٰ نگہت گلزار مصطفیٰ کشتہ دیدار مصطفیٰ ساتویں مزار مصطفیٰ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ کی پاک بارگاہ میں پیش کرتے مالک قبول و منظور فرما
یا باری تعالیٰ ان نفوس قدسیہ کا صدقہ حضور علیہ الصلوۃ والسلام کے وسیلہ جلیلہ سے اس کلام پاک کا ثواب حاضرین محفل کے اس بستی کے جتنے بھی مسلمان اس دنیا سے جا چکے ہیں، بالخصوص حضرت علامہ مولانا پیر سید امان اللہ شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ، آپ کی بارگاہ میں اور آپ کے خاندان کے جتنے بھی لوگ اس دنیا سے جا چکے ہیں، مولا تمام کو اصالہ ثواب کرتے ہیں، قبول و منظور فرما۔ باری تعالیٰ حاضرین محفل کے والدین میں سے، بہنوں بھائیوں میں سے، رشتہ دار عزیز و اقربا میں سے، اولاد میں سے جو کوئی بھی اس دنیا سے جا چکا ہے، مولا ان سب کو اصالہ ثواب کرتے ہیں، اللہ قبول و منظور فرما۔ یا باری تعالیٰ ان کی قبر و حشر میں تمام منازل کو آسان فرما، مولا ان کو قبر و حشر میں پیارے آقا صلی اللہ علیہ وسلم کی شفاعت عظمیٰ نصیب فرما۔ یا باری تعالیٰ تیری بارگاہ میں دعا ہے، اس کلام پاک کا ثواب ہماری اس مسجد کے امام و خطیب حضرت علامہ مولانا محمد صدیق صاحب کی والدہ محترمہ ان کو بھی اصالہ ثواب کرتے میرے اللہ قبول و منظور فرما۔ یا باری تعالیٰ آج کی اس محفل کو اپنی پاک بارگاہ میں قبول و منظور فرما کے ہم سب کے لیے ذریعہ نجات بنا۔ باری تعالیٰ ہمیں اپنی بندگی اپنے محبوب صلی اللہ علیہ وسلم کی پکی اور سچی غلامی نصیب فرما۔ یا رب العالمین جتنے مسلمان بیمار ہیں تمام کو شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ مولا جتنے مسلمان بیمار ہیں تمام کو شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ جتنے مسلمان فوشدگان ہیں سب کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما۔ جتنے مسلمان بے اولاد ہیں سب کو اولاد نرینہ صالح عطا فرما۔ جن کو اولادیں عطا فرمائی ہیں مولا ان کا مستقبل بہتر فرما۔ جو مسلمان اپنی بچیوں یا بچوں کے رشتوں کی وجہ سے پریشان ہے میرے اللہ تو اپنی پاک بارگاہ کا صدقہ ان کے لیے بہتر اسباب مہیا فرما۔ یا باری تعالیٰ اپنی رحمت کا صدقہ فرما کہ اس مسجد کو شاد و آباد فرما، اس مسجد کو شاد و آباد کرنے والوں کے گھروں کو شاد و آباد فرما۔ یا باری تعالیٰ ہمیں 5 وقت نماز پڑھنے کی، برائی سے بچنے کی اور نیک کام کرنے کی توفیق عطا فرما۔ ربنا اشرح لنا صدورنا ويسر لنا امورنا في الدين والدنيا والآخرة رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب لا تذرني فردا وأنت خير الوارثين ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله تعالى على حبيبه